قاسم بھائی جان اللہ بٹ کیا ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک ہے ماشاء اللہ ٹھیک ٹھاک ہے. واہ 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 یہ ہے بھائی. السلام علیکم ڈی جے بٹ. کیا حال ہے سر؟ کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ مزے میں ہو؟ آپ تو ویسے کے ویسے. تم بھی اسی طرح ہی ہیں. نے تھوڑا بیٹ میں نکال لیا. بٹاں دے وچ وفا نہ ہووے. بٹاں دے وچ وفا نہ ہووے. اے کتے نہیں لکھیا یار کنج نبھائی دیے. بٹاں نہیں دسیا یار کنج نبھائی دیے. ڈی جے بٹ نے دسیا او یار کنج نبھائی دیے. ڈی جے بٹ نے دسیا او اس نال یاری کدے نہ کٹ ہووے. تھینک یو. السلام علیکم.